جی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین تسری دے پے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تو اپنا میزبان رضوان حسین ناظرین ایٹم اسا موجود ہے مدینہ الاولیاء ملتان شریف دے طرف تمام پارٹی دے طرفوں رہبر سرائیکستان کانفرنس سجائی گئی جیندے پورے پاکستان تو جڑے کامریڈ ہیں قوم پرست ہیں موجود ہیں اور ایٹم میں موجود ہیں جناب رانا محمد فراز نون صاحب فرزند سرائیکستان سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین آپ دے کول جان سو کہ اج دی کانفرنس دے حوالے نال کیا فرمائیں سو جی سر جی بسم اللہ الرحمن الرحیم شکریہ جھوک ٹی وی وسیب دی آواز تو ساں ہمیشہ وسیب دی آواز بنے اج دی رہبر سرائیکستان کانفرنس جو کہ تاج لگا صاحب دے احساس وچ منعقد کیتی گئی ہے کئی حوالے نال بہت اہم آئی تھے کہ کافی اہم ڈسکشن تھی اہم دوستاں مختلف وسیب دے انہاں تو دھرتی زیادہ شرکت کیتی اور انہاں کو خراج عقیدت خراج تحسین پیش کیتا گیا بھی نخبہ تاج لنگا صاحب دی موجودگی ہدیہ تبریز پیش کیتا گیا انہوں دی خدمات کو ان حوالے نال بڑی اہم پیش رفت اور کوئی اہم چیزاں دے سیاسی معاملات دے اسلام آباد دے فوکس کرن دے احتجاج کرن دے اتے کئی اصولی اور سیاسی فیصلے کیتے گئے اور اتے کمیٹی بناونے دا فیصلہ کیتا گیا نال ہی میں میڈیا دے توسط نال پی ایس پی قیادت اور وسیب زادہ کو اے تھوڑا جہا باور کرے سا کہ اساں تاج لنگا صاحب دے فالوور ہیں اور تاج لنگا صاحب دا جڑا فلسفہ ہے وہ ہے کہ عام آدمی کو دہلیز تے انصاف اور اودے حقوق اگر میں سمجھدا کہ کوئی بھی اپنے آپ کو سرائیکی اکھاون والا یا قائد اکھاون والا جڑے اس فلسفے دے خلاف چلدا بھی ہے وہ کہیں عام آدمی دے حق سلب کریندا بھی ہے اور اون دے تے خاموشی میں سمجھدا کہ اے سارے واسطے ناقابل برداشت ہونی چاہیے وہ تاج لنگا دے فلسفے دا دشمن ہے وہ سارے وسیب دا دشمن ہے اور این چیز دی جسٹیفیکیشن کر کے بل ایک کمیٹیاں ترتیب دیتی وجن اور انہاں لوگوں کو جڑے صاف ستھرے اور تاج لنگا صاحب دے پیور فلسفے دن انہاں کو لے کے چلا وجے اور میں سمجھدا والی ساری تحریک دی کامیابی تھی سی اور سارا سلوگن جے تائیں رات اندھاری راسی جنگ ساری جاری راسی منزل دے حصول تک جدوجہد جاری راسی بہت شکریہ جی بہت شکریہ بہت مہربانی